أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. اما بعد، ہر قسم دی حمد و ثنا، تعریف اور تقدیس اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے. انگنت لا تعداد درود و سلام امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ، سارے منہ میٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا و عرفہ دے واسطے خاص ہے. حضرات محترم، کیا وجہ ہے کہ اللہ تعالی نے سیدنا ابراہیم علیہ السلام نو کلیاں نو ہی امت قرار دے چھڑیا؟ کیا راز ہے کہ اللہ تعالی نے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو حضرت ابراہیم علیہ السلام دی ملت دی اتباع دا آرڈر فرما چھڑیا؟ کیا وجہ ہے کہ اسی نماز پڑھنے ہاں تے نماز دے اندر ادو تک ساڈی نماز قبول ہی نہیں جدوں تک اسی حضرت ابراہیم علیہ السلام دا نام نہیں لینا، درود ابراہیمی عطا فرما چھڑیا؟ کیا وجہ ہے کہ جدو حاجی حج کرنے واسطے جاندا ہے ادو تک او دا عمرہ اور حج نامکمل ہے، جدو تک او حضرت ابراہیم علیہ السلام دی جگہ تے مقام ابراہیم تے کھڑے ہو کے دو نفل ادا نہیں کر لیندا،
اللہ نے قرآن اندر فرمایا واتخذ واتخذوا من مقام ابراہیم مصلی، ابراہیم دے جتھے قدم لگے نے اتھے 2 رکعتاں ادا فرماؤ۔ کیا وجہ ہے کہ ادو تک حاجی دا حج نہ مکمل ہے جدو تک حضرت ابراہیم علیہ السلام دی اہلیہ زوجہ محترمہ حضرت بی بی حاجرہ علیہ السلام دے جتھے قدم لگے نے جویں دوڑ کے انہاں نے وکھائے، جدو تک حاجی اس طرح نہیں دوڑدا او دا حج تے عمرہ نا مکمل ہے۔ کیا وجہ ہے کہ اللہ تعالیٰ نے محبت دے 14 یا 15 درجے علماء کرام نے دسے نے، آخری درجہ خلیل دا درجہ ہے۔ جڑے بندے نال آخری درجے دی محبت ہوندی انہوں خلیل آکھیا اے میرا خلیل ہے۔ محبوب تو اگلا درجہ ہے، خلت۔ اللہ تعالیٰ نے خلت دا درجہ، خلیلی دا درجہ حضرت ابراہیم علیہ السلام کلیاں نو عطا فرمایا، واتخذ اللہ ابراہیم خلیلا، اور میرے محبوب نو بھی اپنا خلیل بنایا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کیا وجہ ہے کہ اللہ دے پیغمبر حضرت نوح علیہ السلام دی نسل دے اندروں بے شمار نبی آئے، لیکن کیا وجہ ہے کہ اے سلسلہ سب تو زیادہ اگر کسی دی نسل اندر نوح علیہ السلام تو بعد جاری ہویا نبیاں تے پیغمبراں تے رسولاں والا، وہ حضرت ابراہیم علیہ السلام دی نسل ہے۔ آپ دی نسل دے وچوں بے شمار پیغمبر آئے، بے شمار نبی آئے، بے شمار رسول آئے، بے شمار انبیاء آئے۔ اتنا شرف اور اتنا مقام اللہ نے کیوں عطا فرمایا؟ حتیٰ کہ جدی اتے اللہ تعالیٰ نے نبیاں اور رسولاں دے سلسلے نو ختم فرمایا، جنوں ختم نبوت دا تاج عطا فرمایا، جڑا ساری کائنات دا لاڑا سالار تے سردار بنایا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہاں نو بھی آپ دی نسل دے وچوں مبعوث فرمایا۔ اینی محبت بھی اللہ کدی کسے دے نال کردا ہے؟ اللہ فرماندے نے ہاں اینی محبت اور اتنا پیار اور انی الفت اور انی مودت تے انی شفقت تے انی رحمت میں اپنے خلیل نال کیتی ہے۔ کیوں بلا؟ اس واسطے کہ حضرت ابراہیم علیہ السلام دیاں کچھ خصوصیات ایسیاں نے، کچھ کوالٹیاں ایسیاں نے جڑیاں اللہ نو بڑیاں پسند نے۔ اج دے خطبے دے اندر میں 4 خصوصیات دساں گا، پچھلے سال میں 4 دسیاں سن، انہاں تو علاوہ ہن 4 صفات اور خصوصیات جڑیاں اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو عطا فرمائیاں، اور انہاں دی بنیاد تے میں جڑی اینی تمہید بنی ہے، جننے فضائل میں دسے نے اللہ نے عطا فرمائے، انہاں خصوصیات دی بنیاد تے کیڑیاں خصوصیات نے، کیڑیاں صفتاں نے۔ دعا کرو اللہ اسی بکرا، چھترا، کٹا، وچھا جدو تیرے رستے دے اندر اٹھ قربان کریے، اللہ اے صفتاں ساڈے اندر، ساڈیاں نسلاں اندر، ساڈے اہل و عیال اندر بھی پیدا فرما دے۔ آؤ غور کرو، دعا ہے جو کچھ بیان کریے آپ احباب سماعت فرماؤ، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رے۔ اللہ فرما دے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام دی پہلی صفت پاک اللہ پاک نے قرآن اندر بیان فرمائیے۔ اللہ فرماندے نے ابراہیم کون نے؟ اللہ فرماندے نے ابراہیم یہودی بھی نہیں، یہودی کہندے نے ابراہیم ساڈے نے۔ اللہ فرماندے نے ابراہیم نصرانی بھی نہیں، عیسائی بھی نہیں، عیسائی بھی آندے نے ابراہیم ساڈے نے۔ اپنی نسبت
نسبتاں دنیا دا ہر مذہب حضرت ابراہیم علیہ السلام ول کر دے. اللہ نے ساریاں دی نفی فرمائی ہے. اللہ فرماندے نے ابراہیم یہودی بھی نہیں، ابراہیم عیسائی بھی نہیں، بلکہ ابراہیم کون نے؟ فرمایا ولیکن کان حنیفا مسلما. ابراہیم تے اللہ دے حنیف نے، مسلم نے. حنیف دا معنی کی ہے؟ حنیف دا مطلب اے وے جیڑا سارے خداواں نو چھڈ کے، سارے الہاواں نو چھڈ کے، سارے بتاں نو چھڈ کے جیڑا صرف اللہ دے سامنے سر جھکائے اونوں حنیف آکھیا جاندا ہے. مسلم دا معنی کی ہے؟ جیڑا سرنڈر کر دے وے، گرفتاری دے دے وے. کی مطلب ہے؟ سبحان اللہ. سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی گرفتاری، اپنے جسم دی سپردگی اللہ دے سامنے کر چھڈیے. جویں جویں اللہ کہندے گئے نے اوویں اوویں ابراہیم علیہ السلام کر دے گئے نے. اللہ فرماندے نے وما کان من المشرکین. تے ابراہیم مشرک بھی نہیں نے. پہلی صفت دا پتہ چلیا، پہلی کوالٹی دا پتہ چلیا، پہلی خوبی دا پتہ چلیا. ابراہیم مسلم نے، مشرک نہیں نے. اللہ اکبر. اللہ حضرات محترم گل تے بڑی عام جی لگدی پئی ہے، لیکن جدو حضرت ابراہیم علیہ السلام دا معاشرہ سی ویکھنے ہاں تے کی نظر آندا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دا محلہ بھی مشرک ہے، حضرت ابراہیم علیہ السلام دا معاشرہ بھی مشرک ہے. حضرت ابراہیم علیہ السلام دے اس وقت دا بادشاہ بھی مشرک ہے. ایتھے بس نہیں جڑے گھر دے اندر رہندے پے نے. حضرت ابراہیم علیہ السلام دا سارا گھرانہ مشرک ہے، سکا باپ بھی مشرک ہے. بت پرست، بت پرست نہیں بلکہ بت گر ہے، بت گر نہیں بلکہ بت فروش ہے. بتاں دی سیل لگان والا حضرت ابراہیم علیہ السلام دا باپ ہے. اللہ اکبر. اللہ اس سارے ماحول دے اندر، اس سارے معاشرے دے اندر سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی توحید نو نہیں چھڑیا. اللہ دی توحید تے کار بند رہے نے، اللہ دی توحید تے پکے رہے نے. اور توحید کیسی؟ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا ذرا. اللہ دے نبی نے توحید کیسی وکھائی ہے؟ کتی اپنے پاپ نو توحید دا آواز کر دے پینے. کی کہندے پینے؟ کہندے نے ابا جی، ابا جی گل سنو نا. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مبین. اللہ اکبر. اللہ حضرات محترم برادری رس جاندی ہے تے رس جائے کوئی مسئلہ نہیں ہے. حضرات دوست بیلی ساتھ نہ دیون کوئی مسئلہ نہیں ہے، لیکن ایک ہی بنیا سکا باپ ہی مخالف ہے، سکا باپ ہی راہ راستے نہیں ہے، سکا باپ ہی توحید والا نہیں ہے. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام مصلحت دا شکار نہیں ہوئے، کمپرومائز دا شکار نہیں ہوئے. اے نہیں کہ چلو خیر ہے میٹھا میٹھا کر لینے ابا ہے نا، ابے نو رسائیے نا، ابے نو ناراض نہ کریے، بلکہ سیدنا ابراہیم علیہ السلام اپنے ابا جی دے سامنے کھڑے ہو گئے اور کی کہندے پہلے کہندے نے ابا جی تہاڈی عزت اپنی جگہ تے بجا ہے، تہاڈی عظمت اپنی جگہ تے بجا ہے، میں ہمیشہ تہاڈی فرما برداری کراں گا. اللہ نے آرڈر جو انجی کیتا ہویا ہے، اللہ تو بعد سب تو زیادہ اگر ادب دے لائق کوئی ذات ہے تے ابا جی تہاڈی ذات ہے. لیکن گل سنیا جے میرے ابا جی کتے اس بھلیکھے دے اندر نہ رہیا جے، کسے کتے اس خیال یا وہم یا تصور دے اندر نہ رہیا جے. ابا جی گل سن لو، اللہ دی توحید تے کوئی بھی کمپرومائز نہیں ہو سکدا. اللہ اکبر. اللہ حضرت ابراہیم علیہ السلام اپنے
اپنے باپ نو دعوت دیتی ہے اپنے باپ نو دعوت دین تو بعد باہر نکلے تے اپنے معاشرے تے قوم نو دعوت دیتی ہے کی کہندے پہنے کہندے نے بتلو علیہم نبأ ابراہیم اللہ اکبر اللہ دا قرآن اعلان فرما دے فرمایا اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثيل التي انتم لها عاکفون قالوا وجدنا آباءنا لها عابدین اللہ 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 حضرات محترم توجہ کیجئے بندہ سوچ لیندے کدے کدے بندے نو خیال آ جاندے یار برادری والے نال کی پنگا لینا ہے معاشرے دے نال کی متھا لانا ہے ایتھے ہی تے رہنا ہے ایتھے ہی تے کھانا ہے چلو معاشرہ بڑھا لینے ہاں محلے نو بڑھا لینے ہاں محلہ بائی پاس کر لینے ہاں پنڈ بائی پاس کر لینے ایتھے اللہ دی توحید دا نام نہیں لیندے سارے مخالف ہو جان گے حضرت ابراہیم علیہ السلام نہ صرف اللہ دی توحید دا نام لے بلکہ انہاں دے بتاں نو مار مار کے پاش پاش کر چھڑیا ہے اللہ اکبر کبیرہ حضرات محترم دسیا حضرت ابراہیم علیہ السلام نے میرا نام ابراہیم ابراہیم حنیف مسلم وما کان من المشرکین اللہ فرماتے نے ابراہیم مشرک نہیں نے مسلمان تے کیویں دے مسلمان نے اللہ اکبر کبیرہ قوم تو فرصت ملی تے حکومت نو بھی کہندے پے نے کتے بھی کوئی کمپرومائز نہیں حکومت دے سامنے کھڑے ہو گئے اللہ دا قرآن دس دے فرمایا الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم اللہ اکبر کبیرہ حضرات محترم دھیان کریا جے توجہ کریا جے وقت دے بادشاہ نمرود دے سامنے کھڑے ہو گئے کی کہندے پہنے کہندے نے نمرودا تیری خدائی دا ہر دعویٰ باطل ہے تیری خدائی دا ہر دعویٰ میرے جوتے دی نوک تے وے اللہ اکبر کبیرہ باپ نو بھی چھڑیا قوم نو بھی چھڑیا محلے نو بھی چھڑیا برادری نو بھی چھڑیا تے ہن بادشاہ وقت دے دربار دے اندر کھڑے ہوئے نے اللہ اکبر کبیرہ تے کہندے کی پہنے کہندے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت بادشاہ وقت سامنے موجود ہے تے کی کہندے نے میرا رب ہوئے جڑا زندہ بھی کردا تے ماردا بھی ہے وقت دا بادشاہ نمرود کی کہندا میں بھی زندہ کر لینا تے میں بھی مار لینا وا تے حضرت ابراہیم علیہ السلام نے دوسرا راؤنڈ لگایا تے کی فرمایا قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین اللہ اکبر اللہ دوسرے راؤنڈ دے اندر بادشاہ وقت بھی ہار گیا چپ کر گیا اللہ اکبر کبیرہ حضرات محترم انجری توحید دسیے انجری صفت حضرت ابراہیم علیہ السلام دے اندر اللہ اکبر اللہ خوبی انجری حضرت ابراہیم علیہ السلام دے اندر حضرات محترم اپنا بھی آل ویکھو نا ماڑی جی مشکل پہ جائے ماڑا جا مسئلہ بن
جائے تے اسی کی کہنے اسی نعرے لانے شروع کر دینے ہاں یا غوث پاک اج کرم کرو اج کرم کمان دا ویلا ہے اللہ دی قسم اسی ظاہرے باہرے چٹے دیہاڑے دن دے 12 بجے اپنی رکشیاں تے اپنی گڈیاں دے اندر اپنی ریڑیاں تے اپنی سائیکلاں دے سپیکریاں رکھ کے اللہ دی توحید اللہ دی کبریائی دی چادر نو ہاتھ پا کے کھچن دی کوشش کر دے پئے ہاں اللہ اکبر اللہ حضرات محترم ایمان ایڈا کمزور ہو گیا بوئے دی اتے چھترا بنے ہوئے کیوں میں قربانی کرنی ہے بوئے دی اتے بکرا بنے کیوں میں قربانی کرنی ہے بوئے دی اتے بھیڑا بنے کیوں میں قربانی کرنی ہے میں سنت ابراہیم خلیل علیہ السلام نو پورا کرنا ہے لیکن جدوں میں دل دی دنیا دا دروازہ کھول کے ویکھیا جدوں میں دے دل دی اتے دستک دتی تے دل اوویں دا اوویں کاڑا موجود ہے دل دے اندر اوویں پیراں دی تعظیم موجود ہے دل دے اندر اوویں حجرات تے شجرات تے قبراں دی تعظیم موجود ہے اللہ اکبر کبیرہ حضرات محترمہ انہاں دھیان کریے ساڈی اتے تیج دا بھی وقت آ جائے کہ اولاد نہ ملے تے سانو پیر صاحب کہہ دین کے فلاں جگہ تے جا کے پیٹ رگڑ دے تے اللہ اکبر اللہ اس قوم دیاں بیبیاں بہناں اپنا پیٹ قبراں دے اوتے رگڑن تو بھی باز نہیں آندیاں اللہ دے نبی نے توحید دسیے فرمایا کمپرومائز نہیں مقابلے اندر باپ آ جائے باپ قربان ہے مقابلے دے اندر اللہ دی قسم قوم برادری آ جائے قوم تے برادری قربان ہے مقابلے اندر بادشاہ وقت آ جائے حکومت وقت آ جائے حکومت وقت قربان ہے کائنات دے رب نے اسے واسطے ایک جگہ تے نہیں دو جگہ تے نہیں بلکہ 10 مقامات تے ابراہیم نو حنیف بھی آکھیا ہے تے مسلم بھی آکھیا ہے اللہ اکبر اللہ حضرات محترم دھیان کریا جے در چھڈ کے رب دے در ورگا در چھڈ حضرت ابراہیم علیہ السلام دا پیغام ہے در چھڈ کے رب دے در ورگا کسی غور دے در تے جائے کیوں جدو پوریاں سب دیاں رب کردا کسے ہور دا در کھڑکائے کیوں جدو پوریاں سب دیاں رب کردا کسی غور دا در کھڑکائے کیوں او خالق مالک سب دائے بس سجدائے اس نو سجدائے او خالق مالک سب دائے بس سجدہ اس نو سجدائے کائنات دا داتا او کلا ہے کائنات دا داتا او کلائے کسے اور نو داتا بنائے کیوں جدو پوریاں سب دیاں رب کردا کسے اور دا در کھڑکائے کیوں اللہ اکبر اللہ حضرات محترم پہلی صفت آؤ نا اللہ دے نال وعدہ کریے قربانی نزدیکاں دی پئی ہے اللہ سونیا قربانی بھی کران گے لیکن اپنے گندے عقیدے دی بھی قربانی کر کے توحید نو اپنے سینے دے اندر جگہ دے دیاں گے کیوں جی انشاءاللہ ایک گانے تے مندریاں تے چھلے تے توید تاگے کچھ نہیں کر سکتے کائنات دے اندر صرف ایک ہی مشکل کشا ہے ایک ہی حاجت روا ہے او عرش والا کلا الہ سمجھ آ رہی گل اللہ اکبر اللہ حضرات محترم دوسری صفت حضرت ابراہیم علیہ السلام دی کی ہے دوسری صفت حلم بردباری تحمل برداشت حضرت ابراہیم علیہ السلام اندر بڑی ہے حضرات محترم غور کرو 90 سال عمر ہو گئی تے حالے تک پتر کوئی نہیں تے پھر بھی حوصلہ کر دے پے نے اللہ اکبر اللہ
اللہ 100 سال ہو گئے تبلیغ کردیاں قوم بھی دشمن بن گئی، باپ بھی دشمن بن گیا، بادشاہ وقت بھی دشمن بن گیا۔ حوصلہ انہیں کہ اپنے باپ دے نال بھی گستاخی نال پیش نہیں آئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات محترم دھیان کریا جے، حتیٰ کہ باپ پتہ کی کہندا ابراہیم اگر تو دوبارہ نام لیا اپنے اللہ دی توحید دا، یاد رکھی میں تیری جان تیرے جسم دے وچوں جدا کر دیاں گا۔ جڑے پتھراں دے نال میں بت بنا کے بابل دیاں منڈیاں دے اندر سیل کرنا وا، انہاں پتھراں دے نال میں تینوں مار مار کے سنگ سار کر دیاں گا۔ اللہ اکبر۔ اللہ دی قسم ہے، قرآن نے نقشہ بیان فرمایا تے میں تیرے سامنے قرآن پڑھ دیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرما دے نے باپ اگوں پتہ کی کہندا پیا، باپ کی کہندا پیا تے حضرت ابراہیم دی حلم بردباری تحمل تے صبر تے برداشت نو ملاحظہ کرو۔ باپ کہندا قالا راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ اللہ اکبر۔ اللہ باپ پتہ کی کہندا پتر میں تینوں سنگ سار کر دیاں گا، بیٹا میں تینوں سنگ سار کر دیاں گا ابراہیم۔ خبردار جے دوبارہ تو اپنے رب دی توحید میرے سامنے پیش کیتی۔ حضرات محترم جوان بیٹھے ہوئے ہو، کنے جوان ایسے نے جنہ دا خون جوانی دے نشے دے اندر کھولن لگ جاندا ہے۔ اگر تھوڑا جا بھی اختلاف باپ دے نال ہو جائے تے بیٹا اٹھ کے کہن لگ جاندے اپا تینوں عقل ہی کوئی نہیں، موقع دی اتے کھڑے پیر دی اتے اپنے باپ نو دس دیاں بھی سنا کے چلا جاندا ہے۔ اللہ اکبر۔ اللہ حضرات محترم نانا سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت نے درس دیتا ہے کہ جدو تیرا خون دے اندر حدت تے شدت تے تمازت تے گرمی دا طوفان آوے تے تیرا دل کرے میں اپنے باپ دی اگوں جا کے بول لواں تے کئی بدبخت جدے بھی نے چڑے اٹھ دے نے تے اپنے باپ دی اُتے اپنے ہاتھ نو دراز کر لیندے نے۔ زبان درازی تو اگلا مرحلہ ہاتھ نو دراز کرن دا ہوندا ہے۔ اللہ فرماندے نے جدوں دل کرے بکرا تے چھترا کو ونڈا، جدوں دل کرے اللہ دے رستے دے اندر سنت ابراہیمی نو زندہ کرنے دا، پھر اپنے بکرے تے چھترے نو بعد اندر ذبح کری، اپنے سینے دے اندر دھڑکن والے دل نو پہلے کنٹرول کری، اپنے جسم دے اندر اپنے جسم دیاں رگاں دے اندر دوڑن والے خون تے تو پہلے کنٹرول کر لویں، متا تیریاں باپ دے نال گستاخیاں نہ ہو جاون۔ تے باپ بھی کون ہے جدی چٹی داڑھی ہے؟ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا لوگو جیڑا بندہ چاہتا ہے کہ کائنات دے رب دی ڈائریکٹ عزت کرے تے انہوں چاہیے تین بندیاں دی عزت کرے۔ اللہ سونیاں کی دی عزت کریے۔ اللہ فرما دے اکرام ذی شیبۃ مسلم، فرمایا ایسا پاپا جدی داڑھی اسلام دے اندر سفید ہو گئی ہے، جن نے اپنی زندگی اسلام دے اندر گزاری تے دی داڑھی دے وال سفید ہو گئے، تیرا رشتہ دار بھی نہیں ہے اے تے پھر تیرا باپ ہے۔ فرمایا کسے عام مسلمان بزرگ دی عزت تو کر لے، اللہ فرما دینے انجیے جویں تو کائنات دے رب دی عزت فرما دیتی ہے، اے تے پھر تیرا باپ ہے۔ کنٹرول کر جوانا، اپنی جوانی نو کنٹرول دی اندر رکھیا کر۔ ابراہیم علیہ السلام نے دس چھڑیا ہے باپ مشرک بھی ہوئے تے باپ دیاں گستاخیاں نہیں کری دیاں، باپ مشرک بھی ہوئے تے باپ دے اگوں مندہ نہیں بولی دا، باپ مشرک بھی ہوئے باپ دے اگوں اکھاں چک کے دیاں نے کڈ کے گلاں نہیں کری دیاں، باپ مشرک بھی ہوئے تے باپ دیاں قدماں دے اندر عزت لبیا
پیا کر دیے باپ دے دعا واسطے اٹھے کوئے ہاتھ اللہ دی قسم تقدیراں بدل دیا کر دینے اللہ دے نبی جناب محمد سارے منہ میٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا تین دعاواں ایسیاں کائنات دا رب فوری قبول فرما لیندا ہے انہاں دے وچوں سب تو پہلی دعا تے دعا دا سب تو پہلا درجہ اللہ نے اپنی رحمت دے نال باپ نو عطا فرما چھڑیا ہے اللہ اکبر اللہ حافظ حقانی صاحب دعا کریا جے میرا پیپر صحیح ہو جاوے حافظ جی دعا کریاں جے کنک دے نقصان تو بچ جائیے حافظ جی دعا کریاں جی اللہ پتر دے دے وے اللہ بیٹا دے دے وے حافظ پتہ کی کہندا ہے حضرت جی میرے کولوں دعا کران تو پہلے جے باپ زندہ ہی باپ دیاں دعاواں لے لے رب دی قسم اینی ولی دی دعا کارگر نہیں ہے جنی باپ دی دعا بیٹے دے حق اندر جلدی قبول ہوندی ہے اللہ اکبر اللہ نے پھر صلہ کی عطا فرمایا آج اپنے مشرک باپ دے سامنے ابراہیم نظرہ چکا کے گلاں کر دے پینے اے جڑیاں ایتاں میں پڑھیاں نے نا انہاں ایتاں اندر 5 بار آکھیا ابا جی ابا جی ابا جی گل کرن دا انداز چیک کرو فرماندے نے یا آباتی اے میرے ابا جی تے جدوں باپ نے جانو مارن دیاں دھمکیاں دا چھڑیاں پھر بھی پتہ کی کہندے نے قال سلام علیکا ابا جی مینوں جانو مار دے وہ لیکن میں توحید دا دامن جڑا ایک واری گھٹ کے پھڑ لیا ہن میرے کولوں کوئی نہیں چھڑا سکدا ہاں اختلاف اپنی جگہ تے رہے گا لیکن عزت بھی اپنی جگہ تے رہے گی متا سمجھو کہ ابراہیم اٹھ کے تے اپنی جوانی دے نشے اندر بوڑھے باپ دے چہرے نو تھپڑ مار کے لال کر دے گا فرمایا نانا سلام علیکا سلام علیکا ابا جی تواڈے اُتے سلام ہون استغفر لک ربی انہ کان بی حفیظ میں اپنے پروردگار دے کولو ہاتھ چک چک کے تواڈے واسطے جناب واسطے دعاواں ضرور کراں گا میں گھر ضرور چھڈی جانا تواڈا لیکن ابا جی میں تواڈے واسطے دعاواں کدے نہیں چھڈاں گا دعا دا سلسلہ دعا دا ربط میری ساواں دی آخری سانس تک رہے گا اللہ اکبر کبیرہ حضرات محترم اے اللہ دے پیغمبر دی سیرت اے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت ہے اللہ اکبر اللہ حضرات محترم تے اللہ نے پھر اجر کی عطا فرمایا اللہ نے پھر صلہ کی دیتا ہے باپ دی قدر دا آج ابراہیم علیہ السلام نو اللہ نے بڑھاپے دے اندر بیٹا اسماعیل عطا فرما چھڑیا بیٹا اسماعیل عطا فرما چھڑیا اوے جوانا جدو اپنے باپ دی چٹی داڑھی نو ہاتھ پاویں ایک باری سوچ لویں تیرا بھی بیٹا ہوے گا تیری بھی ایک دن چٹی داڑھی ہو جائے گی تیرا بیٹا بھی جوان ہوے گا او دیاں رگاں دے اندر بھی تیرا ہی خون ہوے گا متا بھول نہ جاویں او نہ ہوے کہ وقت آوے کہ تیرا بیٹا بھی تیری چٹی داڑھی نو ہاتھ پا لوے اج اپنے باپ دی قدر کرے گا کل تیرا بیٹا بھی تیری قدر کرے گا کیویں اج ابراہیم علیہ السلام نے اپنے باپ دی قدر کیتی ہے بڑھاپے دا عالم آ گیا اللہ پاک نے اپنی رحمت دے نال بیٹا اسماعیل عطا فرما چھڑیا ہے اللہ ہن بیٹا جوان 12 سال دی عمر ہے 12 سال دی عمر ہے 12 سال دا منڈا ہوے او دے کولوں ذرا سختی دے نال تسی موبائل منگ کے ویکھو ہاں گو 10 گالاں کڈے گا سکے باپ نو حضرات محترم دھیان کریا جوانوں بچیوں لڑکیوں غور دے نال سنیا جے متا اپنے باپ دیاں گستاخیاں نہ کر بیٹھیاں جے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم نو اللہ نے بیٹا عطا فرمایا وقال انی
ذاہب الی ربی سیہدین ربی حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء اللہ من الصابرین۔ اللہ اکبر، اللہ با اللہ تیرا قرآن کڈا مٹھا ہے، با اللہ تیرے قرآن دے اندر کنی لذت ہے، سنن والے سنیا تے سنان والے سنایا۔ اللہ اکبر اللہ، اج ابراہیم تے بیٹا آمنے سامنے موجود نے، اج اللہ اپنے باپ دی عزت تے قدر دا صلہ دین لگے نے۔ اللہ اکبر اللہ، اللہ فرماندے نے اسی ابراہیم نو کلا بیٹا نہیں عطا فرمایا، جان دیو کھیاڑے دے باسیو بیٹے تے بڑیاں بڑیاں نو اللہ عطا فرمائے نے، کسے واسطے رحمت بن جاندے نے، کسے واسطے زحمت بن جاندے نے۔ اے پتر ہی ہوندے نے نا جنہ دی وجہ تو باپ جیلاں دے اندر چلا جاندا ہے، اے پتر ہی ہوندے نے نا جنہ دی وجہ تو باپ اپنی برادری نال لڑ جاندا ہے، اے بیٹے ہی ہوندے نے نا جنہ دی وجہ تو باپ راتاں نو چوریاں کر کے انہاں دے منہ دی روزی لے کے آندا ہے۔ کئیاں واسطے بیٹے زحمت تے کئیاں واسطے رحمت بن جاندے نے۔ اللہ اکبر اللہ، بندہ بیٹیاں تیاں پترا پیچھے لگ کے محلے داراں نال بھی وجا پیندا ہے۔ اللہ فرماندے نے ابراہیم بیٹے میں بڑیاں نو عطا فرما چھڈے نے، لیکن جیڑا پتر میں تینوں اپنی رحمت دے نال عطا فرمایا ہے او دے اندر میں بلٹ ان حلم تے بردباری تے تحمل تے برداشت تے حوصلہ عطا فرما چھڑیا ہے۔ فبشرناہ بغلام حلیم، اے تیرا بیٹا کلا بیٹا نہیں ہے بلکہ صبر دا بہت بڑا ڈپو ہے، صبر دا بہت بڑا خزانہ عطا فرما چھڑیا ہے، تحمل تے بردباری دا تینوں خزانہ عطا فرما چھڑیا۔ اللہ کیویں فرمایا ابراہیم ذرا کہے اپنے بیٹے نو میں تیری گردن اتارنا چاہنا ماں، انہیں تینوں نظارہ ہو جائے گا، انہیں تینوں پتہ چل جائے گا۔ اللہ دے نبی فرماتے نے پتر اسماعیل، اللہ نے فرمایا کہ میں تیری جان دے رستے دے اندر توفتاً پیش کر دیواں، میں تیری گردن کٹ کے اپنے رب نو خوش کر لواں، تیرا کی خیال ہے؟ اللہ دی قسم ابراہیم دے تحمل دا بدلہ، ابراہیم دے صبر دا بدلہ اللہ پاک نے تھے عطا فرما چھڑیا ہے۔ اگوں بردبار بیٹا فرما بردار بیٹا اسماعیل علیہ السلام پتہ کی فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني اذبحک فانظر ماذا ترى۔ اگوں بیٹا پتہ کی کہندا ہے اوہی جملے بولے جڑے اج تو کئی سال پہلے ابراہیم نے اپنے باپ نال بولے سن، انہاں صیغیاں دے نال تکلم فرمایا جنہاں صیغیاں دے نال تکلم ابراہیم نے اپنے باپ نال کیتا سی۔ اللہ اکبر اللہ، مینبان لفظ اوہی بولے جڑے لفظ الفاظ ابراہیم نے اپنے باپ واسطے استعمال کیتے سن۔ اگوں فرما بردار بیٹا پتہ کی کہندا ہے، بردبار بیٹا پتہ کی کہندا، قرآن دسدا پیا ہے، فرمایا یا ابت افعل یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔
پھر کہو سبحان اللہ اکبر اللہ اللہ دے نبی فرماندے نے ابا جی اسماعیل کو کی کہندے نے ابا جی اج تو کئی سال پہلے ابراہیم بھی کہندے پے سن ابا جی اج اللہ نے دنیا دے اندر ہی سلا بخا چھڈیاں بیٹے نو آکھیا پتر تیری گردن کٹنی ہے تے پتر اگوں کہندا ہے ابا جی جویں چاہیدا ہے اوویں کر لو میرے نال مشورہ کرن دی ضرورت نہیں ہے تسی چاہندے ہو کہ تسی میری گردن کٹ کے رحمان نو راضی کر لو اللہ دی قسم بیٹا اسماعیل بھی یہ چاہتا ہے کہ جناب تسی چاہتے ہو رحمان راضی ہو جائے میں بھی چاہنا اپنی گردن کٹوا کے میں ابراہیم نو بھی راضی کرا تے رب ابراہیم نو بھی راضی کر لوا اللہ اکبر اللہ حضرت ابراہیم دی سیرت دے وچوں ملیا کہ حضرت ابراہیم تحمل والے بردباری والے برداشت کرنے والے حوصلے والے آج تیرا حوصلہ تیرے تو دور کیوں چلیا گیا ہے آج تیری عدم برداشت دی وجہ تو تیری بہن تیرے تو دور ہو کے بیٹھی ہے آج تیرے تیز بلاریاں دی وجہ تو تیرا باپ تیرے نال گل کرن تو کنی کتراندا ہے تیری امی تیرے نال اج رج کے گلاں نہیں کر سکتی کیونکہ بیٹے دی طبیعت بڑی تیز ہے کنے ایسے واقعات تیری طبیعت دی تیزی دی وجہ تو کتے ماں قربانی دا بکرا بن دی پئی ہے کتے بیٹا اپنی ماں نو تلوارا کلہاڑیاں دیوار کر کے جناب دنیا دے اندر ہی قتل کیتی جاندا ہے کتے بیٹا اپنے سکے باپ دے گلے دی اوتے چھری رکھ کے چھری پیا چلاندا ہے کیوں اج تو بکرا تے خرید لیا ہے اج تو قربانی تے کرنا چاہنا ہے لیکن تینوں ابراہیم دے حوصلیاں دا نہیں پتا اللہ پاک نے ابراہیم دے حوصلیاں دے انداز دو ایتاں دے اندر بیان فرمائے نے آؤ میں دو ایتاں پڑھا تے اپنی بات نو آخر دے اندر لے کے جاواں اللہ اکبر اللہ اللہ پاک پتہ کی فرما دے پینے اللہ فرما دے نے ان ابراہیم بے شک ابراہیم علیہ السلام لحلیم اواہ منیب جان دیو ابراہیم کونے فرمایا ابراہیم تے بڑا ہی تحمل والا ہے بڑا ہی بردباری والا ہے بڑا ہی صبر تے حوصلیاں والا ہے دوسرے مقام تے اللہ فرماندے نے فرمایا ان ابراہیم لأواہ حلیم ابراہیم بڑے حوصلے والے نے اللہ اکبر اللہ دو صفتاں سن لیاں تسی آؤ میں تیسری صفت سناواں اللہ اکبر اللہ حضرت ابراہیم نو اللہ نے ایک اور خوبی بھی عطا فرمائی ہے ایک اور صفت دے نال بھی اللہ تعالیٰ نے سرفراز فرمایا ہے دعا کر اللہ میرے اندر میرے والدین اندر میری آل اولاد اندر اللہ ساڈے ساریاں دے اندر ابراہیم علیہ السلام دیاں صفتاں پیدا فرما دے آمین کہو ہے ایک باری نیند دور ہوئے اچھی آمین آکھیا کرو اللہ اکبر اللہ حضرات محترم تہاڈا انہماک دسدا پیا ہے تہاڈی توجہ دسدی پئی ہے کہ تسی ابراہیم علیہ السلام دی سیرت سن کے اودے تے عمل ضرور کرو گے انشاءاللہ اللہ اکبر اللہ تیسری صفت کیا ہے حضرت ابراہیم اللہ دے سامنے رون والے اللہ دے سامنے گڑ گڑان والے حالانکہ اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام نول العظم پیغمبر بنائے حالانکہ اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام نو جد الانبیاء بنایا ہے خلیل اللہ بنایا ہے آپ دی جد دے وچوں کئی پیغمبرانوں پیدا فرمایا ہے لیکن جان دے ہو انی عظمت ملن دے باوجود انی عزت ملن دے باوجود انی عظمت ہون دے باوجود بھی اللہ دا بندہ ابراہیم اللہ دا نبی ابراہیم اپنی معراج اپنا مزہ اگر سمجھدا ہے تے اللہ دے سامنے رونا گڑ گڑانا تے دعاواں تے واسطے پان دے اندر سمجھدا ہے
اللہ اکبر اللہ. لیکن بدقسمتی دے نال ساڈے وچوں جڑا بندہ حج کر لوے او سمجھدا میں اپنے سارے بخشوا کے آ گیا واں, ہن میں نیکی کراں بدی کراں ظلم کراں جو بھی کراں ہن میں بخشیا بخشوایا واں. ہر 11ویں والے دن دودھ ونڈ کے سمجھدا ہن میں بخشیا بخشوایا. پیراں نوں نظر و نیاز دے کے سمجھدا ہن میں کچھ بھی کراں مینوں کوئی پوچھن والا نہیں ہے. ہن میں سرکاری سان بن گیا واں, ہن میں اللہ دا خاص بن گیا واں. نانا ویرو اگر اللہ کسے نو نبوت دے نال بھی سرفراز فرما دے وے, اللہ کریم پتہ کدوں راضی ہوندے نے جدوں وقت دا پیغمبر بھی او دے سامنے اپنا سر نوا کے دعا واسطے ہاتھ چکدا ہے. کائنات دا رب عرشاں تے بیٹھ کے مسکرا پیندا ہے. اللہ اکبر اللہ. حضرت ابراہیم اللہ دے کولو دعا کر, تسی بھی دعا کرو گے نا انشاءاللہ. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دعا کر دے دعا مومن دا ہتھیار ہے, دعا مومن دا زیور ہے. اللہ دے نبی فرماندے نے دعا مخ العبادہ, دعا عبادت دا مغز رس ملائی مکھن پنیر ہے. دعا جڑی ہے کریم ہے, دعا کریم ہے. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ کر دے جانا, غور کر دے جانا ذرا. دعا کریا کر اگر نبی پاک علیہ السلام دی سنت پہ عمل کر کے قربانیاں کرنا چاہنا ہے تے پھر حضرت ابراہیم علیہ السلام دی طرح دعا بھی کریا کر. اپنا دستے دعا دراز کر دیا کر جدو تیری اولاد تیری کہنے کار نہ ہوئے, جدو بیوی والوں دکھ مل جائے پھر کسے نو دسن دی لوڑ نہیں. اللہ دے سامنے آ کے اپنا دکھ رو لیا کر. تے بیبیاں واسطے جدو خاوند دی طرفوں کوئی مشکل آ جائے, پریشانیاں مصیبت دا سامنا کرنا پوے, اے میری اسلامی بہن پریشان ہون دی لوڑ نہیں. اہل محلہ دیاں عورتاں دے سامنے اپنے دکھ رون دی لوڑ نہیں ہے. رات دی تاریکی اندر وضو کر کے مصلی دی اتیاں کے دعا کرنا تیرا کام ہے, تیرے کام سدھے کرنا عرش والے رحمان دا کام ہے. اللہ اکبر اللہ. اللہ تے نبی علیہ السلام فرما دینے فرمایا تہجد دے وقت جڑا بندہ دعا کرے او دی دعا اللہ کدے رد نہیں کر دے جے. اللہ تے نبی نے فرمایا اذان تے اقامت دے درمیان جڑا بندہ دعا کرے اللہ او دی دعا نو کدے بھی رد نہیں فرما دے. اللہ دے نبی نے فرمایا فرض نمازاں تو بعد جڑا بندہ دعا کرے اللہ او دی دعا بھی کدے رد نہیں فرما دے. فرمایا جڑا مسافر سفر دے اندر گانے تے جناب گند سنن دی بجائے اللہ دے کولو دعا کرے اللہ دی دعا نو کدے رد نہیں فرما دے. اگلی گل سنیا جے دھیان دے نال, اللہ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, میرے آقا فرما دے نے جڑا بندہ اپنے والد کولو دعا کرواوے کائنات دا رب والد دی دعا کدے رد نہیں کریا کردا. اللہ دے نبی فرما دے نے دعوت المظلوم, جڑا بندہ مظلوم ہوئے اللہ دا بوا کھڑکاوے تے اللہ دے واسطے اپنا بوا کھول دیا کر دے نے, او دی دعا کدے رد نہیں ہویا کر دی. آؤ میں اللہ دے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں دساں, اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا گڑگڑانا دساں. اللہ اکبر کبیرہ. حضرات محترم دھیان کریا جے کتے فرماندے نے ربی حبلی حکما و الحقنی بالصالحین. اے کائنات دیا ربا حکمت بھی عطا فرما تے جدوں میں دنیا چو جاواں اللہ سونیا میرا رابطہ صالحین دے نال بنا دے. دوسری دعا ابراہیم کی کر دے پینے ہے وقت دا نبی یہ وقت دا پہ لیکن دعاواں ویکھو اللہ اللہ اللہ. دوسری دعا کی کر دے پینے ربی حبلی من الصالحین. اللہ سونیا
بیٹا نہیں ہے، حالاں میں نبیاں، حالاں میں نبیاں، بیٹا نہیں ہے۔ ایتھے لوگ کہندے نے بزرگ پھوکا مار دین تے بیٹا لب جاندا ہے، ایتھے لوگ کہندے نے تویز بن لو تے پتر لب جاندا ہے، ایتھے لوگ کہندے نے آستانہ عالیہ پہ جا کے دھاگا باندھ دو تو رب بیٹا دے دیتا ہے۔ اللہ فرماندے نے چلیا میں موڑن تے آواں تے نبیاں نو موڑ دیواں، کیڑے بھلیکھیاں دے اندر بیٹھا ہے۔ اے بیٹے کدی حجراں تے شجراں تے قبراں تے آستانیاں تے درگاہاں تو نہیں لب دے، بیٹے اگر لب دے نے تے کائنات دے رب دی رحمت دے نال لبیا کر دے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم دی تیسری دعا نوٹ فرماؤ، سارے کر دیو، تسی بھی کر دیو، میں بھی کردا اپنی نماز تے مینوں امید ہے سارے نو آندی ہونی ہے۔ کیڑی دعا ہے؟ فرمایا ربی جعلنی مقیم الصلاۃ۔ اے دعا حضرت ابراہیم علیہ السلام دی دعا ہے، اے دعا حضرت ابراہیم پیغمبر دی دعا ہے جڑی اسی سارے کرنے ہاں۔ کیڑی دعا ہے؟ ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ دیکھتی اللہ دا نبی ابراہیم اللہ دے سامنے کھڑا ہو کے اپنی بیوی تے اپنے بیٹے نو اللہ دی قسم جنگلو بیابان دے اندر چھڑ کے دعا کر دے پینے۔ کی کہ دے پینے؟ فرمایا اذ قال ابراہیم ربی جعل هذا البلد آمنا وجنبنی وبنی ان نعبد الاصنام ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ کتے بیت اللہ بنائی کھڑے نے، گل مکن لگی ہے، کتے بیت اللہ بنائی کھڑا، دعا کریا کرو، دعا منگیا کرو اللہ دے کڑو۔ اللہ اکبر، اللہ بیت اللہ بنا کے کھڑے ہوئے نے، یہ اللہ دے کڑو قبولیت دی دعا پہ کر دینے تے کی کہندے پینے؟ کہندے نے ارینا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ سونے بیت اللہ قبول فرما، اللہ ساڈا بنانا قبول فرما۔ اللہ سونے بنا سی چھڑیا ہے آباد کرنے والے نبی رحمت جناب محمد نو پیج چھڑ دے۔ اللہ سونے ایتھے مبعوث فرما، ایتھے آ کے خطبے ارشاد فرمائے، نمازاں پڑھا دے وے۔ اللہ اکبر اللہ۔ پتہ چلیا تیسری صفت کی ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے کولوں دعاواں بڑیاں کریا کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات محترم تسی بھی دعاواں کرنیاں نے، اور گل سنیا جے اللہ دے نبی جناب محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن دے اندر 70 بارا اللہ دے کولوں دعا کریا کر دے استغفار کریا کر دے تے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے کتے کتے اگر مجلس لگ جاندی تیریاں بھی مجلساں لگ دیاں نے غیبتاں والیاں تیریاں بھی مجلساں لگ دیاں نے گناہ والیاں تیریاں بھی مجلساں لگ دیاں نے لوگاں دی عزت نو ڈسکس کرن والیاں کتے مجلس لگ دی تے اللہ دے نبی علیہ السلام 100 باری پڑھیا کر دے کی پڑھیا کر دے ربی غفر وتب علیہ انک انت التواب الغفور عبداللہ بن عمر فرما دے نے اسی ایک مجلس دے اندر بیٹھیاں اللہ دے نبی دی زبان اطہر دے اندروں 100 بار آئے جملے سن لیا کر دے اللہ اکبر اللہ آؤ اللہ دا دروازہ کھڑکایا کرو جنہیں حضرت ابراہیم علیہ السلام نے کھڑکایا آؤ اللہ دا دروازہ کھڑکایا کرو کسی آستانے تے جان دی لوڑ نہیں ہے کسی ایم پی دے بویاں تے ڈیریاں تے کھجل خراب ہون دی لوڑ نہیں ہے اللہ دے دروازے تے اللہ تینو رنگ لا چھڑے گا اللہ اکبر اللہ تے آؤ حج دے ایام نے حج دے دن جا رہے نے اسی تسی رل کے ایک دعا پھر جاندیاں کر لئیے نا اللہ اکبر اللہ اللہ مدت گزریے سکتیاں نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے درد دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا تیرا در ویکھاں میرا دل کردا میرا جی کردا بیت اللہ اکھیاں دے وچ پھردا پلا چک کے کعبے دے سینے تو سینہ ناڑ لگان نو جی کردا آمین آکھو ناڑ لگان نو جی کردا صفا مروا تیرے شاعر نے جتھے منگیا ایک شاعر نے اماں حاجرہ وانگو بے صبری اماں حاجرہ وانگو بے صبری نل گیڑیاں لان نو جی کردا ما کانا ابراہیم یہودیا ولا نصرانیا ولیکن کانا حنیفا مسلما وما کانا من المشرکین آخر دعوایا الحمدللہ